ایس توں وی سگوں ہور اگے جا کے لیندے آ، ایس علاقے توں کافی اگے دور جا کے۔ پاک مکان دے گا تے سکون نال اسیں وی بہواں گے۔ ایہہ نا دال بنائی سی، کل بنائی۔ سانوں پیٹی چک لئیے اور بیڈ چک لئیے، باقی تے خیر چھوٹا موٹا۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہماری آج کی صبح، آج کی ولاگ کا کرتے ہیں آغاز۔ لیکن بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی سے شیئر کریں گے۔ اللہ پاک سب نوں اپنے حفظ و ایمان چ رکھے، آمین۔ لو جی، میں کردی پئی ناشتہ، بچیاں نے ماشاءاللہ کر لیا سی۔ اور اج اسیں چکنا جی اپنا سامان، گھر دا مکان خالی کرنا ہے۔ میں کہیا چلو اپنا ویڈیو سٹارٹ کردے آں۔ اور ناشتہ میں کہیا کر لئیے، صبح the time ہے۔ اور اج بچیاں نوں میں سکول نہیں بھیجنا، کیونکہ ظاہر ہے اقرا میرے نال سامان وغیرہ پیٹی چ کڈھوائے گی اور سامان نال ہولی ہولی کڈھاں گے۔ اور ندیم تے اینا وزن نہیں چک سکدا، کیونکہ اوہ ویسے ہی اجے طبیعت نہیں صحیح۔ ایہہ آ بئی کسے نوں بلاواں گے نال، کسے بھائی نوں، ایہہ آ بئی چلو نال سامان چکن گے، نال لے کے رکھوا دین گے آہستہ آہستہ۔ اور جیہڑا مکان لیا وا، اوہ وی تہانوں دکھاواں گے، سامان چک کے اج اودھر لے کے جاواں گے، اوہ وی ضرور دکھاواں گے۔ چلو میں کہیا جی پہلاں ناشتہ کر لئیے، صبح صبح ناشتہ کر کے، اور تہانوں پتہ ہے کہ ناشتہ ساڈا ہلکا پھلکا ہی ہے۔ اور کردے آں فیر سامان وغیرہ کڈھدے آں۔ ایتھے چارپائیاں چکیاں نا صحن چوں ہن، تے میں سارے بسترے لا تے ایتھے۔ میں کہیا ایتھوں فیر چکنے آسانی ہو جائے گی، کیونکہ اندر رکھوں گی فیر چکوں گی، سامان تے چکنا ہی چکنا ہے۔ تے میں ایتھے ایسے واسطے فیر ایتھے رکھ کے، اور میں کہیا چلو پہلے چائے وغیرہ پی لئیے۔ آ جاؤ جس بہن بھائی نے ناشتہ کرنا ہے جی۔ اور جی پیٹی کھول لئی ہے، پیٹی پہلے کرنے خالی، پیٹی خالی کر کے بسترے رکھدے باہر اور پیٹی چک کے فیر باہر کڈھدے آں، کیونکہ پہلے ایہہ ہوندا کہ سانوں پیٹی چک لئیے اور بیڈ چک لئیے، باقی تے خیر چھوٹا موٹا سامان ہوندا وا، ایہو ہوندا وزنی کم پیٹی والا۔ چلو میں کہیا پیٹی سامان کڈھدے آں فیر ایہنوں، کیونکہ دروازے تھانے وی نہیں نا پیٹی لنگھدی، دروازہ بہت چھوٹا ہے۔ پہلے وی لے کے آئی سی تے ادھروں دیوار، اوہ نال دے گھر لے کے مالک مکان دے، فیر دیوار ٹپ کے ادھر پیٹی لے گئے۔ تے ہن وی ایویں ہونی ہے، ہن ایہہ کہ اسیں باہر والی دیوار دے اتوں دی پیٹی لنگھاواں گے، کیونکہ دروازہ چھوٹا ہے نا، تے مشکل تے ہے ایہہ۔ ایہہ ہن رکھدے آں باہر صحن دے وچ، اوتھوں ہی فیر چکنے آسان ہو جان گے بسترے۔ اور جی پیٹی کڈھ دتی، پیٹی کڈھ کے اور دیوار تھانی باہر پھڑ کے نا باہر دو تن جانیاں نے دیوار بہت مشکل ٹپائی ہے۔ تہانوں پتہ ہے اینی اچی دیوار توں پیٹی لنگھانی، پیٹی وی وزنی سی، ایہہ وی لنگھائی ہے۔ ہن بیڈ کڈھدے آں، بیڈ کڈھ کے ایہہ تے دروازے تھانی لنگھ جائے گا کہ پیٹی مشکل سی تے اوہ شکر اللہ دا اوہ نا دیوار توں پار کر لئی اے۔ مٹی دیکھو تسیں کنی، دیکھو اینی مٹی آ، اوہ ہوئے پیٹی اتے پئی تے مٹی نال بیڈ بھریا ہویا۔ ہن کپڑے پہلے صاف کر لینی آں، کیونکہ ظاہر چکنی آ نا جدوں، مٹی فیر کپڑیاں نوں لگنی اے۔ یقین کرو میں تاں نا تھک گئی آں سامان چک چک کے، ذلیل ہو گئے کرائے دے مکاناں دے۔ ایہو کہی دا اللہ سوہنیا دے دے، بھاویں دو مرلے دے دے، چھوٹا جیہا دے دے، اپنا دے دے۔ سامان نہیں چکیا جاندا، سامان چکنا یقین کرو مینوں موت نظر آندی ہے۔ بہت اوکھا ہے تے بہت مشکل ہے۔ اللہ پاک کتے وقت کٹ دیوے ساڈے۔ تھک گئی میں، سامان نہیں میرے کول چکیا ادھر۔ یہ بھی مکان خالی ہو گیا ہے، تھوڑا سا سامان پڑا ہے بیٹھک میں۔ ہاں جی، خالی ہو گیا ہے جی، کمرہ وی خالی ہو گیا، سارا سامان چلے گیا اور صحن وی خالی ہو گیا۔ آؤ جی، دکھاندے آں۔ ایہہ دیکھو جی، خالی ہو گیا جی، سامان چلا گیا، بس صرف بیٹھک دا تھوڑا جیہا رہ گیا ہے، بس ہن اوہ لے کے جا رہے، کمرے سارا چلا گیا۔ بس میرے کول ویڈیو نہیں بنی کیونکہ طبیعت میری اینی خراب ہوئی وی نا کل دی، کچھ کل سامان بنھیا، کچھ اج بنھیا۔ ایہہ کہ بھائی نوں بلایا، بھابی نوں بلایا، دیورانی نوں، بچے ماشاءاللہ۔ ایہہ آ کہ ہتھوں ہتھی کم ہو گیا، نال وچاریاں نے سامان بنھوایا، نال چک کے اوہناں ریڑھے تے رکھوایا ای، فیر اودھر چھڈ کے ہی آئے، دوبارہ واپس آئے۔ اور اسیں مکان نا ایس توں وی سگوں ہور اگے جا کے لے لیا، ایس علاقے توں کافی اگے دور جا کے لیا، ایتھے اسیں مکان نہیں لیا۔ تے اتوں گرمی بہت زیادہ، مساں مساں ندیم دی طبیعت صحیح ہوئی ہے تے میری خراب ہو گئی گرمی دی وجہ نال۔ سامان بنھنا نا، ظاہر آ عورتاں زیادہ ٹینشن لیندیاں، بندے وی لیندے لیکن بڑھیاں زیادہ ٹینشن لیندیاں۔ سامان بنھنا، رکھنا، چلو بندیاں نے جا کے رکھ دتا، فیر بعد چ بڑھیاں نے سیٹ کرنا ہوندا تے بڑی مصیبت ہوندی ہے بہت زیادہ۔ گرمی زیادہ ہووے تاں گرمی دا جھٹکا لگدا، اگر سردی ہووے تے سردی برداشت نہیں ہوندی۔ تے ایہہ ہے کہ نال بچے وی وچارے تھوڑی تھوڑی شیواں پھڑ کے نال بنھدے رہے نیں۔ تے باجی نے ہمت کیتی، آپ نال کیتی آ پیٹی، فیر ایہہ کہ دیوار پار کروا کے تے اوہ رکھوائی۔ بس میں دسن لئی، میں کہیا چلو ہن تے چھوٹی کلپ بناواں، میں کہیا صحن دکھاواں بھئی ساڈا گھر خالی ہو گیا جی۔ کدی وی اوہ کوئی ایسا وقت آئے گا تے جدوں اسیں وی کہواں گے کہ شکر اے اللہ سوہنیا، ساڈا وی اپنا مکان اے، سانوں بار بار سامان تے نہ چکنا پؤے گا، کدی تے انشاءاللہ اوہ ٹائم آئے گا، ضرور آئے گا جی، ضرور اپنا اللہ پاک مکان دے گا تے سکون نال اسیں وی بہواں گے۔ بس تھوڑا ای رہ گیا، پھٹا رہ گیا، اک تھوڑا جیہا ہور سامان اے۔ بس اوہ چھڈن گئے نیں، چھڈ کے آندے نیں، فیر لے کے جاندی آں۔ اور دوپہرے میں بنائی سی دال، اور دال میں بنائی صبح ذرا جلدی 10 کو وجے، تے میں کہیا کتے اوہ نہ خراب ہو جائے، کیونکہ شام the time اے اور گرمی وی زیادہ اے، تے میں کہیا چل میں ایہنوں تھوڑی گرم کر لواں۔ ایہہ نا دال بنائی سی، کل بنایا سی گوشت دا سالن، تے تھوڑا جیہا سالن پیا سی، فیر نا میں اوہدے وچ نے دال منگا کے نا اوہ پا لئی۔ میں کہیا چلو ذائقہ ہو جائے گا۔ تے میں کہیا گرمی زیادہ وا، اوہ نا وچ نے آہدی دال خراب نہ ہو جاوے۔ میں کہیا میں گرم کر لیندی آں، سلنڈر تے گرم کر لیندے آں اور ایویں نال لے جاواں گے، فیر ایہہ وی اوتھے جا کے روٹی بنا لواں گے۔ بس گرم ہو گئی، ہن فکر لتھ جائے کہ خراب نہیں ہوئے گی۔ اور باجی کہہ رہے کوئی نہیں، روٹی میں آپے دوپہرے، سگوں اوہناں نے آپ وچاریاں روٹی بنائی اے، اوہناں نے آپ ای سگوں ہمت کیتی میرے نال۔ بس میرے چ ہمت نہیں سی اے، اینی میری طبیعت خراب ہو گئی سی۔ شکر اللہ دا، بھلا ہووے اوہناں دا جی، اوہناں ساڈا اینا ساتھ دتا تے سامان سمون بنوایا۔ تے ہن وی سامان سارا اودھر رکھوا کے اوہ کہندے فیر ای اسیں جاواں گے۔ چلو جی، میں کہیا ٹھیک اے۔ ہن ایہنوں میں کردی سلنڈر نوں بند، لا کے رکھدے آں، بس اوہ آندے، باقی سامان جیہڑا ہے جی اوہ وی کلوز کردے آں تے جاندے آں جی۔